رمضان دی 15 سیدہ دے گھر خوشی ہے رمضان دے 15 سیدہ دے گھر خوشی ہے رمضان دے 15 سیدہ دے گھر خوشی ہے رمضان دے 15 سیدہ دے گھر خوشی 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 سیدہ دے بیڑے آیا سیدہ دے بیڑے آیا سیدہ دے بیڑے آیا آج دوسرا لیا رمضان دے 15 سیدہ دے گھر ہاں تجھے نہ رہے دری 15 سیدہ دے گھر خوشی رمضان دے 15 سیدہ دے گھر خوشی سیدہ دے بہن آیا سیدہ دے بہن آیا آج دوسرا لیے بڑی مہربانی کیا بات ہے بھائی جان میرے تے پھول نہیں سٹلے اور پھول مہندے ہو اے توڑے تے میں سٹے ایک ایسا کام میں کیونکہ میں پٹنے منہ اس نے پھول انہیں کہی ہے آنکھ اچنے لگی ونجے منہ اچنے لگی ونجے میں توڑے تے سٹے سا ٹھیک ہے رمضان دی 15 سیدہ دے گھر خوشی رمضان دے 15 سیدہ دے گھر خوشی رمضان دے 15 سیدہ دے گھر خوشی پہلے علی دے گھر کو حوران آ سجایا پہلے علی دے گھر کو حوران آ سجایا پہلے علی دے گھر کو حوران آ سجایا مشکل کشا دے وہڑے مشکل کشا ہے یا علی یا علی گرنا پٹھانا سر جی میں ایڈا وڈا شعر پڑھسا توڑا جشن ہو جائے گا توڑی خوشی ہو جائے گی صرف ہاتھ جوڑ کے آکسا توجہ کرائے تے میرا شعر سنائے پہلے علی دے گھر کو حوران آ سجایا پہلے علی دے گھر کو حوران آ سجایا مشکل کشا دے وہڑے مشکل کشا ہے آیا مشکل کشا دے مشکل سن دنے کشا ہے آیا چاکے رسول آکھے اے میری زندگی آگے رسول آگے سن سنے
صدر چاہ کے رسول آ کے اے میری زندگی صدقے علی ولی دے صدقے علی ولی دے صدقے علی ولی دے اولاد مل گئی حیدر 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 ہاتھ اونچا حیدری بڑی مہربانی جیندے رہو چاہ کے رسول آ کے میری زندگی چاہ کے رسول آ کے میری زندگی صدقے علی ولی دے علی ولی دے صدقے علی ولی دے اولاد مل گئی یا علی اللہ دی قسم گرنا پٹھانا میرے لالے شلیسیاں ہزارہ خوشیاں ملیں نوجوانوں نبی یادے صدقے علی ولی دے اولاد اولاد جنت بنا دیتی وے شلا ہمیشہ جیندے رہو شلا جنت جاؤ شلا جنتاں دیا سیرہ کرو امام حسین دی قسم علی دے پتر دی آمد تے چند چودویں دا اعلان کر کے آدھے چند چودویں دا آکے میدا کمال مک گئے تجھے حیدری چند چودویں دیا کے میدا کمال مک گئے چند چودویں دیا کے میدا کمال مک گئے ایک ویک میدا سارا جمال مک گئے علی دا پتر اتنا سونا سارا جمال مک گئے نور ہے خدا دا ایندی تیز روشنی ہے نور ہے خدا دا ایندی تیز روشنی چند پیا دے نور ہے خدا دا ایندی تیز روشنی چہرے تو صاف دس دے چہرے تو صاف دس دے چہرے تو صاف دس دے اے بال ہاشمی نعرہ حیدری کیا بات ہے جی بھائی جان سجی سائڈ آلے میں 70 پڑھدا تو سر نہ بولے بس سمجھ منجو توڑے تے راضی ہاں تجھے جشن چاہے ہوئے تے میں توڑے نال ہاں جتنا پڑھو پڑھویس جتنا آنکھوں پڑھسا توڑے واسطے 70 روپیہ پڑھدا میں نے دا میری سجی سائڈ اے 70 سمجھ دیئے یا نہیں ایک منٹ ذرا چوپ رہے ہاں جی 70 روپیہ پڑھدا عرش بری تو رب نے قرآن آج لایا ببر شیر
عرش بری تو رب نے قرآن اجلایا عرش بری تو رب نے قرآن اجلایا الحمدللہ پڑھ کے میڈیسین جھولی پایا اگے توڑی وجہ تو چوپ پر حیدری یار تو ساتھ چنگے بھلے ہو تو چنگے بھلے ہو انہیں خام خواہ چوپ کیتی ہوئی آئی ٹھیک ہے بھائی جان صرف انہیں قبول ہمنا آئی عرش بری تو رب نے قرآن اجلایا یا علی رب نے قرآن اجلایا الحمدللہ پڑھ کے میڈیسین جھولی پایا الحمدللہ پڑھ کے میڈیسین جھولی پایا سارا نبی دا چہرہ ساری اوہا شبیہ بل چپ کر گئے ہو ساری اوہا شبیہ اے معجزہ ہے رب دا اے معجزہ ہے رب دا میرا حسن سخیہ علی لال کلل دا جاگ گئے ہو سر جی 13 رجب بلکہ یکم رجب تو خوشیاں شروع ہویاں ہیلو تے نہیں پیاں مکدیاں انہیں گا لینا ذرا ایک نایاب مصرع سنائے جڑے زندگی اچ نہیں بولے انہیں کو دعوت بھی لینا 13 رجب منا کے شعبان آ گیا تیرا رجب بنا کے شعبان آ گیا ہے تیرا رجب بنا کے شعبان آ گیا ہے شعبان گزریا ہے رمضان آ گیا شعبان گزریا جابر شاہ جی رمضان آ گیا ہے خوشیاں دیا کتارا حیران مولوی نہیں سمجھے بل سنو خوشیاں دیا کتارا حیران مولوی خوشیاں دیا کتارا ہے وعد رجب تو شروع ہوئے انہ دے جشن مکدے نہیں حیران دیا کتارا حیران مولوی خوشیاں دیا کتارا یا علی سنے مولوی جیڑا بھی نہیں منے دا جیڑا بھی نہیں منے دا پکا